علیکم، welcome back to another brand new vlog. تے الحمدللہ فل فریش ہونے توں بعد فیر وی انج لگ رہیا سی فریش نئیں اے۔ عید دا دوسرا دن اے تے یار میرے جیہڑے نا آ گئے نیں۔ بلال صاحب ہوری جیہڑے نا حیران نیں کیونکہ یکدم سٹارٹ لیا کہ اسی جا رہے آں ہیڈ تے۔ تے ہیڈ تے عوام جیہڑی اے نا ستاں پنڈاں دی جا رہی اے۔ اس ٹائم پتہ نئیں کی ہیڈ تے تیل نکل آیا اے یا کی کوئی حساب اے۔ تے اسی ویکھن جا رہے آں۔ کی حال عبداللہ صاحب؟ عبداللہ صاحب نیں نال، ساول صاحب ہوری نیں، بلال صاحب ہوری ماشاءاللہ بڑے تیار ہوئے نیں۔ تے عوام ویکھو اجے وی جھک در جھک جا رہی اے۔ فیملیاں جیہڑیاں نیں اکا دکا نیں تے جیہڑے لڑکے نیں نا، جیہڑے پتہ نئیں کی سمجھ کے جا رہے نیں، اوہ زیادہ نیں۔ باقی یار بلا تاخیر اسی اوتھے اپڑن دی کوشش کرنے آں۔ Welcome back جناب، اسی اس ٹائم ٹریولنگ کر رہے آں تے ہیڈ دی طرف جا رہے آں۔ ہاں، کوچ موچ دین کتھے واڑے، جھوٹ مارن لگے آ۔ ایہہ ویکھو منڈیاں نوں عید والے دن وی نئیں آرام اے، ماشاءاللہ کھیڈ رہے نیں، پلیئر نیں ایہہ۔ کھیڈ رہے نیں والی بال۔ تے اسی ہن جا رہے آں، ٹھیک اے۔ راستے میں دھوڑ گھٹا بہت زیادہ ہے۔ کچھ پوچھا؟ پوچھا میں نے کچھ؟ ملا صاحب، آپ نے رئیس تارڑ آہندا اے، رئیس تارڑ، تسی اوہدے توں واقف ہووو گے۔ اوہ آہندا میں پاکستان آیا پہلے سال توں 5-7 سالاں بعد۔ اوہ آہندا ایتھے میں اک چیز بالکل فری محسوس کیتی اے، مٹی تے گھٹا۔ گھٹا۔ آہندا تسی کمرے چ وڑ کے اے سی وی لایا، کدھروں نہ کدھروں دھوڑ آ رہی۔ دھوڑ آ رہی اے۔ ستے ہو دھوڑ آ رہی۔ دھوڑ آ رہی۔ جاگدے پئے دھوڑ آ رہی۔ نہا رہے ہو دھوڑ آ رہی۔ فیر وی آ رہی۔ لہٰذا دھوڑ نوں بند کیتا جائے، ساڈے تے تہاڈے بچیاں نوں پاک کیتا جائے۔ پاک کیتا جائے۔ تے جناب تقریباً ٹائم وج گیا، مغرب the time ہو گیا، 7:30 ہو رہے۔ تے اسی وی عوام نوں ویکھو ویکھی اسی جا رہے آں ہیڈ تے۔ عید دا دوسرا دن اے، پتہ نئیں ہن ہیڈ تے کی اے، عبداللہ صاحب، کوئی پتہ نئیں اے۔ تیل نکل آیا کوئی؟ اوئے آہو یار، میں وی ایہی سنیا۔ چلو جا کے ویکھدے آں۔ ہن ایہہ نئیں پتہ تیل نکلیا یا تیل کڈھنے والے نکل آئے۔ وطناں دے ولوں۔ ایہہ وی۔ وطناں دے ولوں۔ بندہ بور نئیں ہوندا، انج دے بازار ہون نا، انج دے بھرا ہون تے بندہ بور نئیں۔ ایہہ ویکھو، ساڈے پنڈ دیاں وی کچھاں ڈھیر ہی جا رہیاں۔ جناب میری ماشاءاللہ تسی چیک کرو، عوام ککن آ جا رہی اے۔ نکی جیہی سڑک اے تے میں نا ٹریفک جیہڑی اے نا جی ٹی روڈ وانگر ہوئی پئی اے۔ A few moments later. جناب، فائنلی we reached. ویکھا جی کنی سوہنی انگلش بول رہیا تے ماشاءاللہ تسی عوام چیک کرو۔ ایہہ جے ہیڈ تے بس جی نظارے۔ اب عوام پکچرز لے رہی اے، ٹھیک اے۔ تے نال جیہڑا نا کھان پین کر رہے نیں، گول گپے لگے نیں، سائیڈاں تے برگر وغیرہ لگے نیں۔ ایہہ تسی عوام چیک کرو۔ سارے پنڈ پورے، ساڈے پورے شہر گجرات دے جنے وی چھورے ہین نا، ماشاءاللہ، اوہ ایتھے آ گئے نیں۔ تے اسی چھورے نئیں آئے، اسی تاں تہانوں اپڈیٹ کران آئے آں۔ تے ولاگنگ کرنا جیہڑا ایتھے بڑا ہی مشکل اے۔ ہاں، ایہہ تسی چیک کرو، کر کر کے بندے میک اپ، سکرب، ٹھیک اے، تے جھٹ گھڑی انجوائے کرن آ گئے نیں ایتھے، تصویراں وغیرہ لین۔ ایہہ رش اے بس یار، تسی جیہڑا کوئی ویکھ رہے ہو۔ ایتھے ہے کجھ نئیں، ایتھے صرف رش اے۔ دھکے ٹٹے نیں۔ موٹر سائیکل نوں کک ماری، کدی انج، کدی فلو کردے، کدی فلو کردے انج، ٹھیک اے۔ ایہہ کم اے۔ اللہ صاحب، میرے خیال نال ایہہ نئیں کم۔ ایہہ کم اے، چار بندے میں گلاں کرن لگ پئے۔ ہاں۔ ایہہ کم۔ ہور کم کوئی نئیں۔ ہور کوئی کم نئیں۔ ہور جیہڑا کم اے، تہانوں نئیں پتہ۔ ارے باپ رے، یہ تو دھوتی کھول رہا ہے۔ اوہ کئیاں نوں نئیں سمجھ آ۔ ہاں۔ بھائی، عقلمند واسطے اشارہ ہی کافی اے۔ اشارہ ہی کافی اے۔ ایہہ اشارہ ہی کافی اے یار۔ چیک کرو تسی۔ ہاں، میں تے گڈیاں کرا کے آئی اے، جیکن حج تے آئے نیں، ماشاءاللہ۔ سبحان اللہ۔ چیک کرو تسی۔ کدھر کلفی لگی اے، کدھر آلو چھولے لگے نیں۔ ایہہ جیہڑے ڈوڈھ شہر نیں، اوہ وی آئے نیں۔ بھینسڑیاں کڈھوا کے آئے نیں، ماشاءاللہ۔ باقی مڑے پتہ نہیں ساڈے کدھر گئے نیں، ہن اسیں ہن کال وال کر لئیے۔ اسیں فیر کجھ کھان پین کرنا اے، صبح دا کھانا کھادے آ۔ ہاں، فیر تہانوں ملنے آں۔ تے جناب، ماشاءاللہ عوام جیہڑی اے نا اپنا انجوائے کر رہی اے۔ کجھ 1500 بچے نیں، گانے لگے نیں تے ویکھو نچ رہے نیں، آہ وکھا رہے نیں۔ اسیں الحمدللہ مراثی آں۔ تسیں چیک کرو منڈیاں دا کم۔ آہ رونق لگی ہوئی۔ تہانوں پتہ کیمرہ آن ہووے تے عوام بہت ای خوش ہو جاندی اے، اوہ کوئی حساب بنیا۔ باقی ایہہ ویکھو ماشاءاللہ گنے دا جوس آ، گول گپے، سارا کجھ کھان پین واسطے آ گیا۔ باقی ہن اسیں انشاءاللہ الحمدللہ اسیں وی کجھ انجوائے کرنے، نال تہانوں وکھانے آں جا کے۔ چل ساول چلیے۔ جناب، ایہہ ویکھو نال نال نظارے، کلفیاں لگیاں نیں ماشاءاللہ، گول گپے، چپس، یا اونٹ وی نیں، اونٹ تے بچے یا بندے جو کجھ وی جھوٹا لیندے نیں، خواہش مند نیں، اوہ جھوٹا وی لے رہے نیں۔ جناب پہنچ آئے آں ماشاءاللہ۔ عبداللہ صاحب ہوری آرڈر دین ٹر گئے نیں۔ عبداللہ صاحب، آرڈر کی دؤ، کی لگے آ بھا ہوراں کول؟ گول گپے نیں۔ کنے لوا لئے جے؟ بھا جی نوں 2 درجن ودھیا جیہے کر کے لایا جے۔ تے ماشاءاللہ سٹنگ ایریا تسیں ویکھو، ہوادار ایریا وے، ہر اک پاسوں ہوا لگ رہی اے تے جا وی رہی، آ وی رہی اے۔ تے یار نظر تہانوں گھٹ ودھ ای آؤنا، دی وجہ اے کہ لائٹنگ دا انتظام کوئی نہیں آ۔ ایتھے گھٹا کدھروں کدھروں آ رہیا اے۔ ہاں۔ نال ای پراں دریائے چناب اے تے اوہ ہیڈ خانکی اے۔ تے ایہہ عوام جیہڑی نا ماشاءاللہ انجوائے کر رہی اے۔ الحمدللہ جوس پی رہے آں گنے دا۔ تے دوست گئے نیں پٹرول پوان۔ تے یار نا جیہڑا جناب کچی گری ناریل توں بعد الحمدللہ جوس پی رہے آں گنے دا۔ تے دوست گئے نیں پٹرول پوان۔ تے یار نا جیہڑا تجربہ جیہڑا نا کامیاب نہیں ہویا، مزہ نہیں آیا یار اتھے۔ یار میں جیہڑے مکان اے اتھے کھڑیا نہیں، گڈی مڑدے آں۔ تے کیوں نا کہ نہ تے اتھے کوئی ویکھنے واسطے کوئی چیز اے۔ ایہہ دکاناں لگیاں نیں تے آؤٹنگ ایریا اے، ایہہ دکان لگی اے، بس عوام آ رہی اے تے جا رہی اے، تسیں ویکھو۔ بس ایہہ ای اے۔ کوئی جھولے شولے نہیں لگے۔ پارک ساڈی ایہہ رائے ہوندی نا کوئی تے فائدہ کوئی نہیں اے۔ اوکے۔ اسیں تے ذلیل ہوندے نیں۔ باقی ہن مڑے آؤندے نیں، اسیں ہن فیر انشاءاللہ واپسی دا پروگرام بناندے آں۔ تے امید کردا تہانوں وی لاگ اچھا لگا۔ اگر اچھا لگا تے یار جلدی توں جلدی نا سبسکرائب کرو چینل اور ویڈیوز نوں زیادہ توں زیادہ ویکھو تاکہ تہانوں وی جیہڑا نا مزہ آوے، سانوں وی مزہ آوے۔ باقی عوام چیک کرو، آہ گھر جا رہی اے۔ ڈھیر عوام جیہڑا دیکھ کے جیہڑا خوش ہویا سن۔ تہانوں پتہ فیر شیطان کھلیا نواں نواں، تے اوہناں واہوا سارا جیہڑا لوکاں نوں جیہڑا نا بھٹکائے آ۔ تے جناب میری آہ ساڈے پنڈ دے مڑے نیں ماشاءاللہ ٹریکٹر دے اتے ویکھو نا عید منان آئے نیں ہیڈ دے اتے۔ سفیان صاحب آ ویکھو، شمریز صاحب، ایہنوں پیار نال اسیں شکا شکا کہنے آں۔ ایہہ جے پنڈاں والے لوکاں دی جیہڑی اے موج ماشاءاللہ۔ تے آہ ویکھو رکشہ آ رہیا تے رکشے والا ماشاءاللہ ہارن انج مار رہیا، ٹکٹ پہ نہیں ہو رہیا۔ ایہہ یار دوست سن، عبداللہ صاحب ہوراں لائن لئی اے، عبداللہ صاحب پتہ اے کہ نہیں؟